سلام دا جواب دے کے دسو یار اسی اتھے ہی ہاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ میرے تو قبل برادر مکرم مبلغ اسلام مسلک اہل حدیث کے عظیم ترجمان قاری محمد ہارون یاسر بغوی صاحب کتاب فرما رہے سن۔ اللہ تعالیٰ انہاں دے علم و عمل عمر اندر برکت فرمائے۔ اور جس بائی نے اج دا عظیم الشان پروگرام کرایا، جس بائی دی شادی دے پر مسرت موقع تے یہ پروگرام انعقاد پذیر ہے، اللہ اس شادی نو باعث برکت بھی بنائے، باعث رحمت بھی بنائے۔ تو میں انشاءاللہ ایک دو جملے حمد باری تعالیٰ دے، ایک دو جملے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے پیش کر کے انشاءاللہ اجازت چاہاں گا۔ چند منٹاں اندر وقت دی قلت ہے، انشاءاللہ پھر کدی انشاءاللہ موقع ملیا تے لمبی گل بات ہوئے گی۔ بڑی محبت دے نال سماعت فرمائیے ذرا۔ وکھو وکھ شکلاں طبیعت رنگ رنگ دی، ساری مخلوق اللہ کول منگ دی۔ او ٹولن والے او پروانے ہو، وکھو وکھ شکلاں طبیعت رنگ رنگ دی، ساری مخلوق اللہ کول منگ دی۔ کلائے رکھاؤ سارے جگ دا، اے سارا اے کمال ساڈے سونے رب دا۔ ذرا پیار نال کہو نا سبحان اللہ۔ اے سارا اے کمال ساڈے سونے رب دا، اے سارا اے کمال ساڈے سونے رب دا۔ کتے میرے اللہ سونے بارش پائیے، کتے میرے رب سونے دھوپ لائیے، تے کتے پیا بدڑ ویکھو ایویں گجدا۔ اے سارا اے کمال ساڈے سونے رب دا، اے سارا اے کمال ساڈے سونے رب دا۔ چھوٹے ہوندیاں سانوں دودھ پلایا ماں دا، تھوڑے جے وڈے ہوئے پلایا گاں دا۔ ہون پہ پینے آ بری مجھ دا، اے سارا اے کمال ساڈے سونے رب دا۔ تے آج دا جنہ پروگرام کرایا ہے اور قابل قدر قابل احترام حضرت مولانا محمد شفیع نجم صاحب دیگر رفقانوں میں مبارکباد دیا ہویا اعلان کرنا چاہنا، آج دا اے جلسہ بڑا کامیاب جے۔ اور ڈولن والے پروانے مبارکباد دیا ہویا اعلان کرنا چاہنا، آج دا اے جلسہ بڑا کامیاب جے۔ انہوں کامیاب کرن والی رب دی جناب جے، انہوں کامیاب کرن والی رب دی جناب جے۔ او شادی اتے رب نے کرایا انہاں کولوں کم چچدا، یہ سارا اے کمال ساڈے سونے رب دا۔ تے دھیان کریا جے دوستو، میری جنجان غازی اسلام حافظ احسان علیہ ظہیر صاحب یزدانی سیڑھی سینٹر والے، اودا چھوٹا ویر میرا بھائی رسوان آیا جلسہ ریکارڈ کر رہے آئے۔ پھر میں اعلان کرنا چاہنا، ربانی اتے رب بڑا مہربان جے، ربانی اتے رب بڑا مہربان جے، کردہ ہر جگہ حق دا اعلان جے۔ جمعہ کا موقع پڑھایا ہن ٹولن گج دا، اے سارا اے کمال ساڈے سونے رب دا۔ اچھی بول کے ذرا سارے آکھو نا سبحان اللہ۔ یار آواز نہیں آنی، جنہوں سرکار نال پیار ذرا گج کے آکھو نا ایک باری سبحان اللہ۔ صرف دو تین جملے پڑھا گا، نعت دے دی اجازت چاہاں گا، بڑی محبت دے نال سماعت فرمائیے۔ اللہ اللہ اللہ، شاہ دو جہان آیا آمنہ دے گھر، شاہ دو جہان آیا آمنہ دے گھر، او بن کے آیا سارے انبیاء دا افسر۔ شاہ دو جہان آیا آمنہ دے گھر، شاہ دو جہان آیا آمنہ دے گھر۔ بلبل قرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب بڑا پیارا خطاب فرمان کے شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے مقدس عنوان تے توجہ کیجئے ذرا۔ چھا گئی بہار اج گلشن ویران تے،
چھا گئی بہار اج گلشن ویران تے ہر سو جالا ہویا آقا دے آن تے ہر سو جالا ہویا مدنی دے آن تے شرک دے ایوان ہوئے زیر و زبر شرک دے ایوان ہوئے زیر و زبر او بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر او شاہد و جہان آیا آمنہ دے گھر ٹولن والے و پروانے ہو انتہائی توجہ طلب جملہ پیش کر رہے ہیں مسافرہ اللہ تعالیٰ مسافرہ دی بھی دعا قبول کر دینے میں دعا کرانگا عرشہ والے جیڑا بندہ یہ جملہ سن کے انج ہاتھ بلند کر کے اچھی بول کے آکے سبحان اللہ اللہ انہوں آج رات پاک پیغمبر دا خواب اندر دیدار نصیب کر دے سن محبت نال گج وج کے دویت کھڑے کر کے اچھی کھڑے سبحان اللہ توجہ کی دیئے مکے دے اندر ہلے خوشبو دے ہل گئے مکے دے اندر ہلے کوئی زبان چپ نہ روے کوئی ہاتھ تھلے نہ روے جنہوں سرکار نال پیارے جنہ پیارے انہوں اچھی کہنے سبحان اللہ اوہ مکے دے اندر ہلے خوشبو دے ہل گئے اللہ دیا رحمتاں دے دروازے کھل گئے اوہ اللہ دیا اللہ اللہ دیا رحمتاں دے دروازے کھل گئے او صدقے جاواں ٹولن والے تواڈے پیار تو اللہ اللہ مہک اٹھے برو باہر اللہ مہک اٹھے برو باہر او بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا ہے آمنہ دے گھر آخری جملہ تے میرا سلام ہے قابل قدر قابل احترام حضرت مولانا حافظ مشتاق صاحب حفظہ اللہ تعالیٰ دے گاؤں دے اندر میں اعلان کرنا چاہنا اللہ انہاں بزرگانوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے آخری جملہ سنو محبت کرنی ہے پورا پیار کرنا ہے سبحان اللہ چاہی دیا تو آڑا ہور کچھ نہیں چاہی دا جی میں پہلے بولے ہو نا ایویں محبت نال پھر بولنا ہے جدو میں اشارہ کرنا ہے گج بج کے سارے کہنے سبحان اللہ اللہ او بھیجا سلام لکھاں امی عائشہ صدیقہ دے بھیجا سلام لکھاں امی عائشہ صدیقہ دے بیٹی صدیق دیتے سائیں دی رفیقہ دے جنہوں امی عائشہ نال پیارے گج کے آکھے سبحان اللہ جنہوں صدیق اکبر فاروق اعظم عثمان و غنی پیارے علی پاک معاویہ صحابہ پیارے دویں ہاتھ کھڑے کر کے اٹھی آکھیں سبحان اللہ اور بھیجا سلام لکھاں امی عائشہ صدیقہ دے بیٹی صدیق دیتے سائیں دی رفیقہ دے بیٹی صدیق دی او بیٹی صدیق دیتے سائیں دی رفیقہ دے بھیجا سلام ہاں بھیجا سلام خود رب اکبر او بھیجا سلام خود رب اکبر او بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر او بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر ماشاءاللہ